الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم اللہ رب العزت کی بارگاہ دلی دعا ہے اللہ کریم تمہاری اور ساری حاضری کو اس بابرکت عظیم و شان محفل کے اندر قبول اور منظور فرماوے اور اللہ کریم سرکار دی اور قرآن والے دی یہ محبت وچ مزید جوش و جذبات آ فرماوے محبت نال دعا پیندے ہوئے جناب قاری محمد طیب بلال معصومی صاحب اور انہوں نے والد بزرگوار جناب قاری بشیر احمد صاحب اب تشریف فرمائیں اور انہوں نے یہ کوشش کاوش ہر سال کی طرح ہی سال بھی ذکر قرآن دی محفل سبحان اللہ اور انٹرنیشنل سطح دے ہوتے الحمدللہ سنی اور سنوائی بندی ہے جتنے دوست احباب تشریف دیندہ نے اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرماوے مختصر حاضری ہے محبت نال نبی سنگھ دی بارگاہ ٹھر کے درود پاک پڑھو جاؤ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ون جبریل یار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے ون جبریل یار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے یہ سمجھ آوے دا سبحان اللہ ون جبریل یار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے او جدے شوق چیاش برینوں میں نالین کیوں جے حسن چپ فخر جگو جبریل کرے قدمین کیوں جے حسن اور جدے لاد حضور اٹھائے ہونے حسنین کیوں جے حسن جگو رب حیدر مازاغ آکھے ہونین کیوں جے حسن ون جبریل یار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے اور سہنا ہے آرام چتر کھڑکا مینا کھڑکا مینا سہنا ہے آرام چتر کھڑکا مینا چمت لیاں من ٹھار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے ون جبریل یار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے اور یار کو غم ہے رہدا ہر دم امت دا یار کو غم ہے رہدا ہر دم امت دا امت دے غم خار کو گھنے آئے عرشاتے نبیاں دے سردار کو گھنے آئے عرشاتے او جیندے پیار جا قسمہ
شک نہ کیتا کر ہر عاشق سیدہ سجائے حبدار تے شک نہ کیتا کر اور کیتی عرش دی حامد سیریوں دی رفتار تے شک نہ کیتا کر تب عرش وجے نالین جدی سرکار تے شک نہ کیتا کر یار کو خبہرانا ہر دم امت دا یار کو خبہرانا ہر دم امت دا امت دے غم خار کو کھنے آئے عرشاں تے نبیاں دے سردار کو کھنے آئے عرشاں تے پیارا تے دلنے دا چینے لال علی دا سب تو پیارا تے دلنے دا چینے دین یو تو گھر وار ڈیتا ہے جس دا نام حسین آکھو واہ حسین آکھو واہ حسین جنہاں دل ہوئے نا حسین آدھے وہ بولو سارے آکھو واہ حسین آکھو واہ حسین آکھو واہ حسین ایک دی راہب در تے آکے رو رو عرض سنائیس ایک دی راہب در تے آکے رو رو عرض سنائیس ست پترہ دی ویل بڑھا کے راہب کو رنگ لائیس آنکھو واہ حسین آنکھو واہ حسین آنکھو واہ حسین آکھیا شمر دے چلیں شمر گون ایمان حسین چھڑیں دا نہیں دے پتر نے دے پر نانے دا فرمان حسین چھڑیں دا نہیں تے لکھ ترلے کی دیں فوج مگر میدان حسین چھڑے نہیں سر تن تو حامد چھٹ سکتے قرآن حسین چھڑے نہیں ایک دی راہب در تے آکے رو رو عرض سنائیس ست پترہ دی ویل بڑھا کے راہب کو رنگ لائیس آنکھو واہ حسین آنکھو واہ حسین آنکھو واہ حسین اور آخری شیر حسین کا تعارف ہے ایسی ہستی ہے بابا جیندہ شیر خدا تے نانا پاک رسولیں سبحان اللہ کھو بابا جیندہ شیر خدا تے نانا پاک رسولیں ویر حسن دے اماں جیندی زہرا پاک بطولیں آنکھو واہ حسین آنکھو واہ حسین آنکھو واہ حسین اللہ تعالیٰ حضر قبول فرمائے زندگی باقی کا ذکر